کھجور دا درخت تھا محمد دی دھی پیشانی آٹے کی واہ واہ تھوڑے دلیں تے کربلا ہے منظر ذہنچ بڑھے سو دکھا دا وضو ضرور ہو سی علی دی دی پیشانی آٹے کی جملے ایہاں ایک بزرگ عالم دین مجلس اچھ پڑھے آئے ایک سفید داڑی مومن مجمع جو اٹھے آدھے قبلہ وضاحت کرو تھکو یا مسافر جو بلے او کنڈ دا اولا گندے کنڈ دا آسرات سہارا گندے علی دی دھی پیشانی کیوں ٹیکیے قبلہ دی داڑی ہجو نال تر گئی تر ہو گئی فرمین مومن نہ آپ رو نہ میں روا کنڈ دا اوٹی گندے جندی سلامت ہوئے اجرکم اللہ اجرکم اللہ اے ہونے کوئی دیر پہلے برادر معظم قبلہ غدیری صاحب فرمینے پیان انوکھی قسمت ماما تے دھیاں دی لوگا ماں کوئی مارا ہے تے دھی کوئی مارا نہیں اجرکم اللہ کوئی ایڈا مارا نے نا جنہ نانے دی قبر تے آ کھڑیے محمد دی دھی میں کوئی انتظار نہیں کرے رومنا لے او جدہ مسافر والدے ہمیشہ سجنہ نال سنے دئیے تے سفرہ دا حال سنا کے وقت سجنہ دا حال سن دے علی دی دی جدہ نانے دی قبر دے آئیے آدھی آئی نانا تو میرا پیویں میں تیری دھیاں غیر محرم نہ ہوئے نا میں کانڈ دے نشان دکھائیاں اکبر دا قاتل کربلا تو شام دیں تازیاں نے مار کے آدھا تیرے نبی دیاں حجرکم اللہ اللہ تعالیٰ فرصت گریہ قبول فرمائے تیرے نبی دیاں شکلالا میں لائے اور رونا لے آؤ قبلہ یار نجفی صاحب فرمے تیرا نے آئے نا نانے دی قبر تے آگے چار دکھاں دے بھرے ہوئے وین کی تین محمد دی دھی پہلا وین کر کے آدھی آئی نانا تیری امت مہمان تھے آسے کوئی سنداز چاجر رسالت تنے اویوننا مجروحتن اتنیاں رنیاں ہیں سانیاں اکھاں زخمی ہو گئی مرحبا مرحبا آخری جملے ممبر چھوڑے دا پیا آدھی ای نانا رجالنا مقتولتن سارے مرد مارے گئے اطفالنا مذبوحتن چھوٹے چھوٹے بال ذبح ہو گئے انہا بالا چکو جڑا مانو مانا سد سگدہ تیجی ماں دیا یسغرہ اللہ دا قرآن دے والوالدات یرزین اولادہن حولین کاملین ماوا پترن 2 سال تین دودھ پلاوین میں تا 6 مہینے اجرکم اللہ اور ونا لے عبادت قبول ہوئے قد وین کر کے آدھیے نانا اتنا ماتم کی دے سینے زخمی ہو گئے ابو سفیان دیا نوحات دیا نرم بسرات زمنیاں آسا گیلے کوفہ دے بزار گیلے شام دے دربار کمینے ہستے ہیں نچ نچ کے آدھے دینوں ترن دوال نہیں آدھے مرحبا آخری جملہ مگئی مجلس نماز وقت قریبے زیادہ دیر زحمت نہ دے گا پڑھے لکھے لوگ بیٹھے ہوئے پرانے عزدار تشریف فرماؤ علماء موجود ہیں عزداروں دھیاں غریبوں تے بھاوے امیروں ہر دکھ پیوانو نہیں دینیاں پر مانو ضرور دینیاں زیادہ فاصلہ کوئی نہیں ماں دی قبر جدہ ماں دی قبر تے آئیے محمد دی پرددار دی آدھیے اماں ہکے دربار گئیاں میں قبر دیا کتھا تک رو دی گئیاں اماں میں کوفہ دے دربار دیکھائیاں شام دبار رونا لے ہو جدہ مسافر وطن دے والدے اپنی طاقت دے بساط دے مطابق سجنہ واسطے توفے گھننا دے پتھر جگر دا زامن کوئی نہ اس جملے دے پتھری پھٹ
پٹ پوین رومن لے حسین دی بھین حسین دی ماں دی قبر تے ہی گنڈھڑی رکھی ہے تے حسین دا زخمی کرتا کڑ کے ماں دی قبر تے رکھے او جوانوں قبر بطول حال گئی ہے آدھی اماں چولہ دی ٹھائی رو پئی قبر چو بہرا میرے دیکھ او میں 70 قدم تے دے دی رہی میرا پھرا تیرا ضربانال کوئی درے آدھی امن مارو ایوے تا حیوانی صفا نہیں اللہ لعنت اللہ علی القوم الظالمین بس یعلم الذین